دم بدم پڑھو درود، حضرت بھی ہیں یہاں موجود۔ آئیے میری سرکار دے غلاموں کائنات دی ہر شے میرے نبی تے درود و سلام پڑھ دیئے۔ صحابہ کرام دے مقدس اجتماع دے اندر کائنات دے دولا حسنین کریمین دے پیارے نانا جان اور عبد ماہی نے سونے سدرا دے راہی نے حضور دی جلوہ گریے۔ صحابہ کرام دائیں بائیں قطارہ بڑھا کے یار دا مکھڑا پیک تک دینے کیڈا سونا تے با کمال منظر ہو سی۔ ایک ایک حرف سجن دا سانو تے دس دا وانگ قرآن سورت یار دی تک دیاں رہنا تے سب عملان دی جانے۔ ذرا اچھی بولو سبحان اللہ۔ صحابہ کرام دیدار مصطفیٰ دے اندر مگن شہد دی مکھی میرے کریم نبی دا طواف کر دی نظر آئی۔ یہ بھی یاد رکھو گندی مکھی حضور دی بارگاہ چ نہیں آ سکتی، شہد دی مکھی حضور دی بارگاہ وچ آ سکتی، اور گندی مکھی جس میں اطہر تے بہ بھی نہیں سکتی۔ مکھی بھی جان دی یہ جسم کسی دنیا دار دا نہیں، اللہ دے سونے یار دا جسم اطہر ہے، اور میری جگہ اتھے بیٹھن دی نہیں، ساڑھے نکمے جسمہ تے مکھیاں بیٹھ دیا نہیں۔ شاید دی مکھی حضور دا طواف کر دی، میرے مصطفیٰ نے اپنی بارگاہ چ بلایا تے مکھی صحابہ فرمانے اسی تک رہے ہیں حضور دی بارگاہ چ حاضر۔ سرکار نے فرمایا شہد دی مکھی تیرا شہد کیویں تیار ہوندا ہے؟ ایمان نہ کہنا حضور جان دے شہد کیویں بندا سرکار جان دے۔ سرکار نے کیوں پوچھے؟ تاکہ میرے غلاماں نوں بھی قیامت تک پتہ چل جائے کہ شہد کیویں اسی جاننے ہاں، اے گھی کیویں تیار ہوندا، اسی جاننے آئل کیویں تیار ہوندا، فلاں فلاں چیزاں جڑیاں ساڈے سامنے بن رہی ہیں، لیکن شہد کیویں بندا ہے میرے مصطفیٰ ہی جانتے ہیں۔ شہد دی مکھی کو حضور نے سوال کیتا شہد کیویں بندا ہے؟ تے شہد دی مکھی عرض کر دی آقا اسی جدوں اپنے چھتے تو پرواز کرنی ہے تے مختلف باغات دے اندر مختلف پھلاں تے پھولاں تے اسی چھتیاں مختلف قسم دے پتیاں تے اور تنیاں تے جا کے انہاں دا رس جذب کرنی ہے، رس کھچنی ہے۔ جدوں اسی رس جذب کر کے اسی واپس مڑنی ہے نا تے اپنے چھتے تے آ کے جدوں ساریاں مکھیاں اکٹھیاں ہو جان اتھے بیٹھ کے پھر حالانکہ وہ رس بڑا کڑوا ہوندا ہے، بڑا کسیلا ہوندا ہے، بڑا پھکا ہوندا ہے، بڑا رکھا قسم دا ہوندا ہے، انہوں اسی اپنے چھتے چ منتقل کر دینے۔ جدوں چھتے چ منتقل کر دینے اس تو بعد اسی ساریاں مل کے بیٹھ کے سونے کملی والے آقا تہاڈی ذات تے درود و سلام پڑھیں۔ جدوں تہاڈی ذات تے اسی درود و سلام پڑھنی ہے او ایک کڑوا کسیلا شہد اور زہر وہ ساڈا میٹھا ہو جاندا ہے، شہد دی شکل اختیار کر لے۔ پتہ لگتا ہے رس اگر کڑوا ہوئے کسیلا ہوئے درود و سلام پڑھو تو شہد بن جاتا ہے۔ بولیے سبحان اللہ۔ جڑے درود و سلام پڑھنے والے نے انہاں دے عقائد بھی بحمد اللہ تعالی شہد جیسے میٹھے۔